からでどん。نبی دی دوجی تھی علی دی ہن دوہے ماوا ایک تا گندا بیتانی پورے چپ در کے کھڑیا رہیا جتا موت آئی ہن دوہے زخمی بیت قبر دے رونیا مولا دے زاکر بابا دلغام بھائی کیا کہتا تے ہی تو بڑا مسائب کیا مومنے کسو دیئے دوتا دربارن جنا محمد دی اولاد نو لٹیا ہے گد عجیب مقدر مات دھید مات رائے گھنٹے سادی دے سامنے دھی پورے ترائے دیوار شرابی دے سامنے من میں تیری منت کرا تو روز کیوں کرا علی دی دھی دی منت نہ کرا مولا دے بزرگ متہائی بیٹھے ہو بزرگ مومن میں سائی نہیں کھڑا کردا میں خیرات کھڑا منگدا بی بی زینب تو پورے ملک دا مجمع میرا تواڈے اُتے سوال ہے میں آئے کترائے دن پڑھے لکھے ترائے دن دے گھنٹے بناؤ کتنے من بولو بولو 72 گھنٹہ پھرا دے قاتل دے سامنے علی دی پردہ دار دی والا دا پردہ بنا کے چپ کر کے کھڑی تیرا دھی آئین تیرا بھیڑی دور دراز دا مسافر نوکر علی دی دھی دا مجلس تو بعد جمل خیر نال اپنے گھر وال وجے تیری 4 سال دی چھوٹی دھی ہوئے اکوں پیار کریں ہوں دا سر چم گیا کہ میری دھی ایک گھنٹہ میرے سامنے کھلوتی رہو اللہ گواہ پیار کرے سین جھڑا کنا رے سین تیری دھی تیرے سامنے ایک گھنٹہ نہیں کر سکتی حسین دی تسی دھی ہے بانی مجلس عاشق حسین شاہ زینب تیری مہمان آج دی نہیں کرو کی مہمان ہے تیرا شکریہ ادا کھڑی گئے داد کرتا بابا مجمے جبائے کے ہر مومن دے چہرے دو دید کر کے آدے تو روندا بیٹھے زینب سکدی مر گئی ہے تائیں مصائب دا جملہ سنے نا سیدہ میرے پاسے دیکھیں 72 گھنٹہ تھوڑی مدت ہے بولو یار دے کڈائیاں مسلے تے گھنا نیان 72 گھنٹہ کئی ویلے سجا پیر کئی ویلے کھبا میرے کروڑا سلام او فضا تیرے حوصلے توں شاہ پورا لیا پورا 72 گھنٹہ زہرا دی کنیز نہ سجا پیر جاتے نہ کھپا علی دی دی کن چون گیا دی اما ضعیف شام دے اوکے بند کر گیا ہے توڑے پیرا گسائی تڑے آدھی اتائی